وبرکاتہ بارکا سلام دا جواب دیو تساں بڈھے ہو ساؤنڈ تساں بڈھے کہنوے ساؤنڈ بڈھا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے سوہنا نام محمد دا صلی اللہ علیہ وسلم سب نام پیارے لگے دینے ہے سوہنا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا ساڈی حسرت پوری کر مولا ساڈی حسرت پوری کر مولا سدوانگن اپنے گھر مولا تساں ونج دیکھو یو منظر اساں دیکھو یو منظر جتے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دے ہن ہے سوہنا نام محمد دا ہر قسم دی حمد و ثنا تعریفات و تکبیرات و تمجیدات و توضیحات حمداں ثناواں خوبیاں بڑھائیاں عظمتاں اللہ تعالیٰ دی ذات واسطے خاص لائق اور زیبہ ہیں ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولے درختاں دے پتاں تو زیادہ درود و سلام امام الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ گج وجد درود پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدس اور پاکیزہ ہستی تھے انتہائی قابل احترام و معزز سامعین اکرام عزیز دوستو نوجوانوں بھراوو ساتھیوں اللہ رب کائنات دا بہت بڑا احسان ہے اللہ تعالیٰ نے اسا سارے کو انسان بنائے اللہ تبارک و تعالیٰ دا دوجا احسان ہے اللہ تعالیٰ نے اسا سارے کو مسلمان بنائے حضرات اللہ تعالیٰ نے اسا سارے کوئی مقام ذیشان دوتے جمع ہوان دی توفیق عطا فرمائیے حضرات مقام تا بڑے بڑے تشریف تا ہر محفل دے اندر بندہ گھنوین دے لیکن اس دنیا کائنات دے اندر کامیاب محفل ہوئے جڑی محفل دے اندر سونے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت دا ذکر ہوندہ پیا ہوئے وہ محفل برکت والی شان والی مقام والی احترام والی
حضرات بڑی ہی اختصار دے نال دو چار معروضات تورے سامنے رکھنا چاہنا ان ساؤنڈ والے بھیرا کنے التماس ہے ان دی آواز کھول چھوڑ جتھا تک وی آواز ویسی ان دے واسے صدقہ جاریہ ہو سی قرآن پڑھساں تے تساں سبحان اللہ ضرور آکسو تے ساؤنڈ والا آواز کھلے سی تے ان دی خاطر دعا کرے سا جے نہ کھلے سی تے میں اللہ کو آکساں اللہ سیاں تیرا قرآن پڑھدا ہمیں تے آواز نہ کھولی ہے رب دا قرآن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ تعالیٰ نے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کو ساری کائنات کے اندر رحمت للعالمین بنا کے بھیجے میرے پیغمبر اپنی واسطے بھی رحمت بن کے آئے لوگو میرے پیغمبر بیگانیاں واسطے بھی رحمت بن کے آئے لوگو حضرات گرامی اللہ تعالیٰ نے دنیا کائنات دے اندر 1,24,000 پیغمبر مبعوث فرمائے لوگو ہر پیغمبر دی شان اپنی اپنی جان دے ہوتے ہر پیغمبر دا مقام اللہ تعالیٰ نے اپنی اپنی جان دے ہوتے بنائے جڑے ویلے واری تیرے میرے پیر دی جڑے ویلے واری بدر منیر دی جڑے ویلے واری شیما دیویر دی ہر پیغمبر کو اللہ نے فرمائے پیارے آدم صفیہ اللہ دی واری اللہ نے فرمائے یا آدم میرے پیارے نوح دیواری آئیے اللہ تعالیٰ نے فرمائے یا نوح جڑے ویلے واری تیرے میرے پیر دی اللہ نے اے نہیں آکھیا یا محمد جڑے ویلے واری بدر منیر دی اللہ نے اے نہیں آکھیا یا نبی بلکہ رب دے قرآن نے کس انداز نال اعلان فرمایا لوگو اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ الرسول کتھیں اللہ تعالیٰ نے فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین او لوگو رب دا قرآن میرے پیغمبر دی شان میرے پیغمبر دی عظمت اللہ تعالیٰ نے امام کائنات علیہ السلام کو عظمت والا بنا کے بھیجے بڑے مقام و احترام والا بنا کے بھیجے ہاں میں کھاتا مبالغہ نہیں پیر میرے دیاں دماں جگ وچ پیانے سبحان اللہ پیر میرے دیاں دماں جگ وچ پیانے او حق دیاں کرنا لیندے چڑھتے کیانے مکھڑا ویکھ کے مکھڑا ویکھ کے مکھڑا دیکھتے کلمہ پڑھ لیا کیانے پیر میرے دیاں دماں جگ وچ پیانے حضرات جڑا میرے پیغمبر دا چہرہ مبارک دے دا گئے امام کائنات علیہ السلام دا کلمہ پڑھ دا گئے کلمہ پڑھن تو پہلے ابو بکر ہن جڑے ویلے کلمہ پڑھ کی دا گئے نبی کریم علیہ السلام دا یار بن گئے اللہ نے صداقت دا لقب عطا کیتا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھن تو پہلے عمر ہن جڑے ویلے کلمہ پڑھ کی دینے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے اللہ نے عدالت دا سردار بنا دیتے اللہ نے فاروق اعظم دا لقب عطا کر دیتے لوگوں جڑا میرے پیغمبر دا یار بن گئے اللہ دی قسم جنت دا سردار بن گئے حضرات امام کائنات علیہ السلام کو اللہ نے بڑا مقام عطا فرمائے وقت نہیں وگرنہ قرآن دے 3 سپارے تیرے سامنے رکھا ہاں تے اللہ دے پیغمبر دی شان تیرے سامنے رکھا ہاں رب دا قرآن پڑھدا جول دے میرے پیغمبر دی عظمت دا مطالعہ کرندہ جول اما جی عائشہ صدیقہ لعیقہ رفیقہ رضی اللہ تعالی عنہ کنے نبی کریم علیہ السلام دے یار ہے آکر کے اکھن لگے اے ام المومنین اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ ساگو اللہ دے پیغمبر دا اخلاق تا دساویں تسان توجہ مری طرف پیغمبر دا اخلاق دے کردار تا دساویں
اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائدن کانا خلقہ القرآن نبی دے یارو کیا تُسا رب دا قرآن کوئی نہ پڑھیا تُسا رب دا قرآن نہیں پڑھیا اور رب دا قرآن نبی کریم علیہ السلام دے اخلاق دا ذکر اللہ تعالیٰ نے اپنی کتاب الہدا دے اندر اللہ تعالیٰ نے ذکر فرمایا اللہ تعالیٰ نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ تعالیٰ نے امام کائنات علیہ السلام کو خلق عظیم دا مالک بنایا لوگو میرے پیغمبر علیہ السلام بڑے اچھے کردار تے اچھے اخلاق دے مالکان لوگو اگر تو سان جان دے ہو سارا طریقہ اوے بنونیے جی میں اللہ دے پیغمبران میں یادہ لوگو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اچھے اخلاق دے کردار دے مالکان تیرا میرا اخلاق اوے بننا چاہیے دے تیرا میرا کردار اوے بننا چاہیے دے رب دے قرآن دا دوجہ مقام میں کو یاد آیا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شان وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى استاد محترم مولانا اسماعیل ساجد دی کانفرنس دے اندر آون والے لوگو اپنے اندر ہمت حوصلہ پیدا کرو ایویں اپنا عقیدہ بنا جویں امام کائنات علیہ السلام دا عقیدہ ادھی رات دا وقت سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ امام کائنات علیہ السلام دے گھر دے اندر آیا آ کر کیا کھن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے خامد نے میں کوئی میں آکھے انتی کا ظہاری علیہ امی اے خولا تو ہی میں جوے میری اماں ہوئے اللہ دے پیغمبر طلاق واقع ہو گئی ہے اللہ دے پیغمبر میرے چھوٹے چھوٹے بالن اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم کوئی قانون تبدیل چا کرو اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا خولا اتنا قانون میں اپنی مرضی نال تبدیل نہیں کر سکتا میں اپنی مرضی نال نہیں بول سکتا میں پیغمبر جدہ بھی بولے نا میں پیغمبر جدہ بھی اپنی زبان کو حرکت دینا خولا اللہ دی مرضی دے نال بولے نا ہون تک تیرے بچے اب لئی رہ گئے خولا انہیں کو آکھن اب نہیں کرنا اپنی نگاہ عرشاں دو اٹھا کے ہون رب کرو سیدہ خولہ رضی اللہ تعالیٰ عنہ دا ایمان لوگو بچے میں اللہ تعالیٰ کو یاد کی تھے نے اللہ تعالیٰ نے قرآن کریم نازل فرمایا رب دا قرآن 28 سے پارا رکوع پہلے سورت دنا سورت المجادلہ آیت نمبر 1 کہیں توجہ کر میرا بھیرا اللہ تعالیٰ نے فرمایا قد سمع اللہ قول اللتی تجادلک فی زوجها وتشتکی الاللہ آخری 3-4 منٹن بعد ختم ہے اللہ تعالیٰ نے فرمایا میرا پیغمبر میرا سہنا آمنہ دلال ساری کائنات امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں خولہ دی دعا کو اللہ نے قبول کیتے طلاق واقع نہیں ہو سکتے یا 2 مہینے دے روزے رکھے یا 60 مسکین کو کھانا کھواوے اللہ کو خولہ دی نیکی بڑی پسند آئی ہے حضرات تیرا میرا پیغمبر اتنا دیر تک اپنی زبان کو حرکت نہیں دیندہ جتنا دیر تک سونا رب نہ بلواوے تیرے سارے کنے کوئی بندہ آکھے مولی صاحبہ اس سوال کرنے سود دے پیسے لکھ دے اتے مہر لا دے اد خرچہ تے کو دے سو اسا دے دسی کئی گنا تے کو مہر لا دے دے تے کو سارا کچھ کر دے دے ہمیں اللہ دا پیغمبر جے کو اللہ نے ساری کائنات دا امام بنا کے بھیجے وہ اپنی زبان کو حرکت نہیں دیندہ تے تیری میری کی میں جرات ہے اسا بغیر دلیل دے اپنی زبان کو حرکت دیوں حضرات اگر چاہندے ہو کامیابی مل ونجے اگر چاہندے ہو عزت مل ونجے اگر چاہندے ہو وقار مل ونجے اگر چاہندے ہو مہنگائی دا عذاب ختم ہو ونجے سونے پیغمبر نال محبت تو کر اللہ دی قسم اللہ تیرے نال محبت کرے سی
اللہ اتنا دیر تک محبت نہیں کریں دے جتنا دیر تک اللہ دا بندہ اللہ دے سونے نبی نال محبت نہ کرے. سارے محبت کریں دے نا سی, سارے پیار کریں دے نا سی. اچھا ہے کہ تن چھوٹی جی گال چا کراتے ناراض نہیں تھی ہونا. اساں پیغمبر نال محبت کریں دے, ایسا کو سونے پیغمبر نال پیار تے ہے. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے جڑے ویلے توڑے کنہ دے اندر حیا علی الصلاح حیا علی الصلاح دی آواز گونجے فوراً اللہ دے گھر دے اندر گئے کرو. اساں میں نے یہ محبت ہے. آدھے میں صدقے جاں واری جاں قربان جاں جلے پیغمبر دی بات منن دی واری آوے میں ملتان جاں ملتان نہ ون. اتھے ہی مولانا اسماعیل ساجد حافظہ اللہ تعالی استاد محترم دے مرکز الحرمین دے اندر آکے بات سنتے رب دا قرآن پڑھتے سونے پیغمبر دی سیرت پڑھ اللہ دی قسم ہے تیرا چہرہ روشن تھی ویسی. آتے سہی پیغمبر دی عظمت دا مطالعہ کرتے سہی اور رب دا قرآن تے میری بات ختم. اللہ تعالیٰ نے امام کائنات علیہ السلام کو بڑا سونا بنائے. آدن سے پیغمبر اوے سونے جی میں چوڑویں دا چاندرے میں آنکھے کوئی نہ چوڑویں دا چاندرے سونا نہیں. چاند سے تشبیح دینا یہ بھی بھلا کوئی انصاف ہے. چاند کے چہرے میں چھایا میرے مدنی کا چہرہ صاف ہے. فرمایا کہ چاندر دا چہرہ بھی تبدیل ہو سکدے تے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ چاندر دے چہرے کو بھی آلہ. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ چاندر دے چہرے کو بھی افضل ہے. لیکن افضل او لوگ ہیں جنہیں اپنی اولاد کو سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نقش قدم دے اتے چلائے. میں آکھاں تا مبالغہ نہیں. استاد محترم حضرت مولانا محمد اسماعیل ساجد صاحب حافظہ اللہ تعالی انہوں نے اپنی اولاد کو دین دی تربیت دیتی ہے. اللہ دی قسم ہے مفتی صاحب کو دنیا مفتی دے نام نال یاد کریں. میں تھا پڑھ ونجا تے مبالغہ نہیں. ساڑے مسلک دی پہچان مفتی عطا الرحمن اللہ دا ہے بڑا احسان جماعت نو اے ہیرا مل گیا. آگو ماشاءاللہ. ساڑے مسلک دی ہے پہچان مفتی عطا الرحمن کیتا اللہ نے ساڑے تے احسان جماعت نو اے ہیرا مل گیا. جدوں کردہ گے مفتی بیان تازے ہندے نے سب دے ایمان جماعت نو اے ہیرا مل گیا. مفتی جدوں بھی بیان کر دے اللہ دی مومنہ دے دل ٹھار دے. مفتی جدوں بھی بیان کر دے اللہ دی مومنہ دے دل ٹھار دے. میرے مسلک دا ہے ترجمان. آنکھو ماشاءاللہ آنکھوں مار کا کاوڑے کیا. میرے مسلک دا ہے ترجمان ایدی کرے حفاظت رب رحمان جماعت نو اے ہیرا مل گیا. اللہ دی قسم ایو جے لوگ اللہ تعالیٰ نے عطا کی تے نوجوان لوگ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دفاع پہ کریں دن. اللہ فرمین دے لوگو جی میں تُسا میرے پیغمبر نال محبت کریں دے ہو جی میں میرے پیغمبر نال پیار کریں دے ہو. اللہ فرمائے دے تُسا دنیا دے اندر میرے پیغمبر آمنہ دے لال دے نال محبت کی تھیں تے میں اللہ آسمان دے تورے نال پیار کریں نا. محبت کرو تا صحیح پیار کرو تا صحیح. اللہ دی قسم ہے جڑا بندہ دنیا دے اندر سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال محبت کریں دے پیار کریں دے اللہ فرمائے دے محبت کرن تواری ذمہ داری ہے تے دنیا کائنات دے اندر توارے حفاظتاں کران دی میں رب دی ذمہ داری ہے. میں تے میں طالب علم آمی اپنا ایک پیغام محبت تورے سامنے رکھے می. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شان تورے سامنے بیان کیتی می. لیکن اصل مدلل خطاب خطیب پاکستان ساڑے مسلک دی جند جان حضرت مولانا قاری محمد عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی آخری ایک منٹ دے اندر انہاں دا بھی میں خراج تاثیر پیش کر ونجا تے اجازت چاہساں. ہووے گا خطاب ہن خطیب لا جواب دا
ادا ای کو کھول مہربانی تیری ای کو کھول ہووے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا عبداللہ سلفی شیر ہے ملتان دا ہووے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا عبداللہ سلفی شیر ہے ملتان دا سٹے جاؤں تے جا کے کردہ خوش اخلاقی بیانے مولانا ہوتے سونے رب دا احسانے مولانا ہوتے سونے رب دا احسانے خطیباں دے وچوں سونا پھل ہے گلاب دا ہووے گا خطاب ہن خطیب لا جواب دا ہووے گا خطاب ہن خطیب لا جواب دا مولانا عبداللہ سلفی شیر ہے ملتان دا فقیرن آئے صدا کر چلے اللہ تعالیٰ تو حق خوش رکھے جام پر دے لوگوں دعا کر چلے اقول قولی وما علیہ الا البلاغ